خوبصورت جملہ میرے منہ سے نکلے کلے بندے نے نعرہ مار کے اپنی محبت کا اظہار کیتا ہے وہ سبحان اللہ دی کیتا تو میری یہ پکی تھکی گل پہ دسنا تو آنا جی دنیا دے سہارے چلن والا ناکام دنیا اج تیری کل کسی اور دی وزیراں دے سہارے چلن والا ناکام وزیر اج تیرے نال کل کسی اور دے نال فوجیوں دے سہارے چلنے والا ناکام فوجی اج تیرے نال کل کسی اور دے نال خطیبوں دے سہارے چلنے والا ناکام خطیب اج تیرے نال کل کسی اور دے نال رب دی رحمت دے سہارے چلنے والا کامیاب اس واسطے کہ رب دی رحمت دے سہارے چلن والا اج بھی رب دی رحمت او دے نال کل بھی رب دی رحمت او دے نال سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جی اور یہ احساس ادو پیدا ہوتا ہے یہ یقین ادو پیدا ہوتا ہے جدو دل اللہ دے قرآن دی نورانیت دا مرکز و محور بن جاتا ہے موضوع روایتوں سن کے قرآن دی حقانیت کے مقابلے دے قصے اور کہانیاں سن کے دل روشن نہیں ہو سکتا دل دلیر نہیں ہو